تے لکن رستا تے کی میں ربے سنبھالا تکے دے من والے بوتے تے تو ہاتھ پکڑن والا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دے دور چ بارش نہیں ہو رہی قوم نے عرض کی تھی نبی اللہ دعا کرو بارش آجے آپ نے فرمایا آؤ میدان چ چلیے تے رل کے نماز استسقاء یا دعا کریے انجی یاد رکھیو میری ملت دے نوجوانوں قوماں دے اتے جدو بھی اوکھا ویلا آئے یا وہ نبیاں دے کول آئیاں تے یا ولیاں کول آئیاں قرآن گواہی وا اذ استسقى موسیٰ لقومہ فقل نضرب بعصاک الحجر اللہ دے نبی سلیمان علیہ السلام دے دور چ بارش نہ ہو رہی تے قوم نے عرض کی تھی آؤ نبی اللہ دعا کریے آپ دعا کرن جا رہے تے رستے چ واپس آ گئے قوم نے عرض کی تھی حضور دعا نہیں کرنی فرمایا نہیں بارش آ جائے گی حضور دعا تے کیتی نہیں آپ نے فرمایا میں ویکھیا رستے چ ایک کیڑی اپنے ہاتھ اٹھا کے تے آسمان وال ویکھ کے کہہ رہی ربا ایک گناہ بندے کر دینے تے سزا سانوں کیوں پہ دینا ہے تے بارش نازل فرما آپ نے فرمایا اللہ نے کیڑی دی دعا قبول کر لئیے بھئی کیڑی دعا کرے تے رب قبول کرے تے جے کرے ولی تے جے دعا ہی نبی کرے اللہ دے نبی موسیٰ علیہ السلام میدان طیہ دے اندر لے گئے اپنی قوم نے تے دعا کی تھی اللہ فرمایا دعا قبول ہے پر بارش اجے نہیں ہونی یا اللہ کیوں اللہ نے ارشاد فرمایا کہ تہاڈی قوم دے اندر ایک بزرگ ایک بابا ہے جنہوں 70 سال گزر کے نے گناہ کر دیا تے میری نافرمانی کر دیا وہ تے گناہ دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی وہ باہر نکل جائے بارش آ جائے گی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے فرمایا میری قوم تو آڑے چے کو گناہ گارے اللہ فرماندہ نے 70 سال گزر کے نے گناہ کر دیا او دی وجہ تو بارش نہیں آ رہی وہ باہر نکل جائے بارش آ جائے گی کیتیاں دا سارے نو پتہ ہی ہوندہ ہے پتہ ہوندہ انسان نو میں کی کیتا ہے انہیں جدو اپنے گرے بانچ جھاتی ماری تے 70 سال دے گناہ نظری آئے او دیاں اکھاں چے اتھرواں دی کتار ہے رو گیا آسمان والوے کے کہن لگا میرے گناہاں تیرا کی بگاڑی ہے رو کے عرض کردہ 70 سال گناہ کردہ رہے ہیں پردہ ہی پاندہ رہے ہیں عرض کردہ یا اللہ جی آج میں باہر نکل گیا ہوں قیامت تک دنیا نے میری اولاد نو میں نے مارنے نے انہاں دا بابا بڑا گناہگار سی عرض کردہ پردے پانا والے آؤ اج بھی پردے ہی پا دے اج بھی میں نو معافی دے دے رو رو کے کہنے لگا عملہ والے لنگ لنگ جاندے کون لگاوے مینوں پار لگاؤ جے رحمت تیری ہاتھ پھڑاوے مینوں نوجوانو ادھر رویا اچانک بارش آ گئی اللہ دے نبی موسیٰ نے عرض کی تھی یا اللہ باہر بھی کوئی نہیں نکلیا بارش بھی آ گئی اللہ فرمایا موسیٰ او دی میری صلح ہو گئی ہے عرض کی تھی یا اللہ میں نے بندہ بھی کھا دے جنہیں آج تینوں راضی کر لے آئے اللہ فرمایا موسیٰ 70 سال گناہ کردہ رہے ہو میں کسے نو نہیں بکھایا ان کی میں بکھا دے وہاں ان تے ساڑی صلح ہو گئی آج صلح کر کے جایا آج اپنے رسے رب نو منا کے رب نہ صلح کر کے جائیو آج جے رب نہ صلح کرن دی رات آج جے بخشش منگن دی رات بڑا بدبخت ہے انسان جڑا آج بھی رب نو راضی نہ کر سکے ایک شرک کرنے والا نہیں بخشیا جانا ایک شراب پین والا ایک ماں باپ دا نافرمان ایک رشتے توڑن والا تے ایک دل وچ کینہ تے بغض رکھن والا میرے نبی نے فرمایا اج دی رات 5 بندے نہیں بخشے جاندے اس تو علاوہ سب دی بخشش ہے تے کوشش کر رہا جے 5 گناہ بھی اپنے سینے چو اج نکال کے جائے میں انہ دی علیحدہ تفصیل اگر سناوا تے میں ایک وقت درکار ہے مگر میں تھوڑے وقت چاہتا ہوں چیدہ گلہ عرض کرنی ہے میری ملت دے نوجوانوں ایک دن جبریل فرماتے نے میں سدرہ تے بیٹھا تے اچانک اللہ دی آواز آئی لبیک یا عبدی میرے بندے میں حاضر ہاں
جبریل فرماتے نے میں سدرہ تے پوری کائنات وچ نگاہ دوڑا کے ویکھی کسے مسجد دے اندر کعبے دے اندر کدھرے کو رب نو پکارن والا موجود ہی نہیں۔ عرض کیتی یا اللہ ایک کنوں جواب دیتا ہے کہ اے میرے بندے میں حاضر ہاں۔ اللہ فرمایا جبریل او ہندوستان دے سمندر دے کنارے تے ایک مندر وچ ایک پادری بیٹھا ہے، ایک ہندوؤں دا پنڈت بیٹھا ہے، ان 40 یا 70 سال گزر گئے نے بت دے سامنے بیٹھ کے تے عبادت کر دے تے کہہ رہے یا سانمی یا سانمی یا سانمی یا سانمی یا سانمی، اے میرے بت اے میرے بت اے میرے بت۔ 70 سال گزر گئے یا سانمی پڑھ دیاں، آج ادھی راتوں رات ڈلی تے انہوں نیند آ گئی تے انج انہوں جھٹکا لگیا نیند دا تے نیند خمارے چو دے منہ چو یا سانمی دی جگہ نکل گیا یا سامدی، یا سامدی، اللہ سامد۔ فرمایا سامد میرا نہ ہے، منہ چو نکل گیا یا سامدی تے مانو آکھیا لبیک یا عبدی، میرے بندے میں حاضر ہاں۔ عرض کیتی یا اللہ انہیں تے پھلیکھے نہ لاکھے، پھلیکھے نہ ستے ہیں نیند خمارے چھے۔ اللہ فرمایا 70 سال بت نو پکاریا او نہیں بولیا، ایک واری منو پکاریا میں بھی نہ بولا تے میرے تے بت چو فرق کی رہ جانا ہے۔ ایڈا کریم ہے رب، ایڈا کریم ہے، غلطی نال بھی بلا لئیے نا تے مایوس نہیں ہونا دیندہ۔ ایک دن حضرت موسیٰ عرض کیتی یا اللہ جدو تینوں نیک بلاوے تے پھر کی میں جواب دینا ہے؟ اللہ فرمائے مانو کہنا لبیک میں حاضر ہاں، تے عرض کیتی یا اللہ جے گناہگار پکارے، فرمائے پھر انہوں نے کہنا لبیک لبیک لبیک۔ عرض کیتی یا اللہ نیک نو ایک باری تے گناہگار نو 3 باری؟ اللہ فرمائے نیک نو تے عملہ تے مانے تے گناہگار دا تے مان ہی میں ہاں، گناہگار دا تے مان ہی میں ہاں۔ نوجوانوں حضرت رابعہ بصری رات عبادت کر رہی ہیں، سانو تے نیند آ جاندی ہے نا سارے شام ہی، اسی سمجھنے ہیں خورے رب نے سون لی رات بنائی ہے، سون لئی نہیں سکون لئی بنائی ہے۔ اے اللہ والے دسیا کوئی سون کے سکون لیندہ ہے، کسی نو جا کے سکون ملتا ہے، اتھے کو سون تے نہیں نہ آئے۔ حضرت رابعہ بصری اینا رات جاگ دیا سن، اینا جاگ دیا سن کہ کوئی ملن آیا تو کہندہ فجر دی نماز دا ویلا، تے میں نے پتہ لگیا فجر بی بی صاحبہ مائی صاحبہ پہیاں پڑھ دیا ہیں۔ فجر تو بعد پتہ کیتا تے پتہ لگیا جی ہون او اشراق پہیاں پڑھ دیا ہیں، اشراق پڑھی تے بعد پتہ کیتا چاشت دی نماز پہیاں پڑھ دیا ہیں، چاشت دے بعد پتہ لگیا قرآن پاک پہیاں پڑھ دیا ہیں، قرآن پاک تو بعد ظہر پڑھی، ظہر دے بعد عصر تک نفل پڑھ دیا رہیاں، عصر تو بعد مراقبہ کیتا مغرب ہو گئی، مغرب تو بعد آپ نے ابابین دے نفل پڑھے، نفلوں تو بعد عشاء پڑھی، عشاء تو بعد 2 ہی نفلوں وچ پوری رات گزار دیتی، تہجد پڑھی، تہجد دے بعد پھر فجر، فجر دے بعد قرآن مجید دی تلاوت، تلاوت دے بعد اشراق، اشراق دے بعد چاشت پڑھی نا تے آپ دی اے آنکھ مسلح تے لگی، اے انج اونگ آئی، صرف ایک اونگ نیند دی تے آپ نے آپ نو تھپکی مار کے فرما دیا اینا نہ سویا کر، اینا نہ سویا کر، قبر چ سونا ہی اتھے کسے جگانا ہی نہیں، اینا نہ سویا کر۔ تے اسی سمجھ لیں خورے سون لئی آیا، سون لئی نہیں آیا تو رب دے قرب لئی آیا سے، تو رب دی معرفت لی دنیا تے آیا سے۔ بی بی رابعہ بصری عبادت کر رہی ہیں تے چور آ گیا، انہیں سارے گھر دی تلاشی لئی تے کچھ نہ ملے کہ لوٹا ملے ہاں، لوٹا پکڑ کے کھلوتا دے در بی بی رابعہ بصری مائی صاحبہ جو سلام پھیرے تے ویکھا لوٹا پڑھ کے کھڑا تے چور آپ فرما دیا کچھ ملے ہی، کہنے لگا لوٹا ہی ملے ہے، فرمان لگیاں ٹھہری خالی نہ جامی، کچھ نہ کچھ لے کے جامے گا، فرما دیا جیسے لوٹے نہ وضو کر کے آ، وہ چور وضو کر کے آئے تھے، فرما دیا کمرے چ جا 2 رکعت نماز نفل پڑھ کچھ نہ کچھ ضرور ملے گا۔ وہ چور سی لالچ وضو بھی کر لیا، اندر جا کے انہیں نفل بھی 2 رکعت نماز نہیں تے جدو سجدے چ گیا نا تے ادھر مائی صاحبہ بھی سجدے چ ٹر گئی، رو کے عرض کر دیا میرے کو لے آیا سی کچھ نہیں ملیا، میں تیرے کو بھیجی آئی، تیرے کو بھیجی آئی خالی نہ بھیجی،
اس درد نال مئی صحابہ رویاں زور دا سجدے چی دل لگ گیا ساری رات انہیں کو سجدے چی گزار دیتی فجر دی نماز دا ویلا آیا تے مئی رابعہ بصری کمرے دے اندر گئیاں تے بیکھیا چور سجدے چے پیا روندا ہے تے رو رو کے پیا کہندا ہے میں انا تے تلکن رستا تے کیویں ربے سنبھالا تکے دے من والے بوتے تے تو ہاتھ پکڑن والا رو رو کے پیار کر دے یا اللہ اج رات میں نو معافی دے دے من نہ پڑا گناہگارا پر تیرے نبی دا کلمہ پڑے آئی عرض کر دے یا اللہ معافی دے دے نوجوانوں نے اٹھ کے سلام پھیرے آؤ تے ٹر پہ آئی مائی صحابہ کہہ دیا وہ کچھ ملے آئی او دی چیخ نکل گئی آسمان والی اشارہ کر کے کہنے لگا کی مل گیا ہے او تے انہا کہہ کے ٹر گیا مائی صحابہ سجدے سے رو پئیاں عرض کر دیا ربا انہوں ایکو رات چی مل گئے ہیں میں نو کیوں نہیں مل گاؤ آواز آئی رونا انہوں بھی تیرے صدقے ملے جدو ملنتے آوے پتہ چلیا جدو ملن تے آوے نا او چور ڈکیت نہیں ویکھدا گندے مندے نہیں ویکھدا بس تیرے سجدے چ سر جھکاون دی دے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا دیر تیرے میرے ولوں میں ادھروں دیر کوئی نہیں اسی نہیں پہ آؤندے ورنہ ادھروں دیر کوئی نہیں آخری گل پھر میں اجازت چاہواں اللہ فرماتا فاولائک یبدل اللہ سیئاتہم حسنات فرماندہ تو توبہ کر کے آمیں میں تینوں گناہاں دیاں بھی نیکیاں بنا دے ماں تو انہیں یاد ہے میں اگے بھی سنا ہے حضرت عمر فاروق دے دور چ نوجوان شراب پی کے گلی چ لگا جاوے تے او دی اچانک نگاہ اٹھی کہ حضرت عمر فاروق سامنے آ رہے انہوں خیال آیا جے عمر فاروق نے میں نشے دی حالت چ ویکھ لیا تے عمر دی تلوار نے اپنے تے بیگانے دا کدے فرق نہیں کیتا انہیں تے گردن اڑا دینی ہے انہیں دائیں بائیں ویکھیا کو گلی ملے تے کو توڑ جاواں پر گلی کوئی نہ مڑے ادھر عمر فاروق نیڑے آگے تے انہیں اکھیں چے اتھروں آدھی کتارے رو گیا آسمان والوے کے کہن لگا یا اللہ کدی آج معافی دے میں آج میں نو بچا لے نالے روندہ نالے کہندہ معافی دے دے آج سچی توبہ کرنا کدے شراب دے قریب نہیں جاواں گا عرض کر دے ربا بچہ ماں کھلو مار کھا کے ماں دی گودی چاہیے ہوندہ ہے انہوں پتہ ہے ہوندہ ماریا بھی ماں نے میں چپ بھی ماں نے کرانا ہے کہن لگا ربا میں نو پتہ گناہ بھی تیرا ہی کیتا ہے معافی بھی تو ہی دینی ہے عرض کر دے یا اللہ معافی دے دے ربا میں نو معافی دے دے تے رو کے کہن دے جے میں ویکھاں عملہ والے آئے کچھ نہیں میرے پلے آئے جے میں کھاؤں تیری رحمت والے آئے پلے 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 ادھر عمر فاروق نیڑے ہو گئے انہیں چادر پکڑی تے شراب دی بوتل تے لپیٹ لئی حضرت عمر فاروق قریب آئے تھے آپ نے پتہ سی یہ شراب پیندہ ہے بڑے جلال سے فارمان لگے کتھوں آئے ہیں او دے دل تے ایسی حیبت چھاگی ڈر گیا تے کہہ لگا جی میں نا دودھ لے کے پہ آمدہ سا کی لے کے دودھ لے کے آ رہا سا حضرت عمر فاروق فرمایا دودھ کتھے کہنے لگا جی آپ بوتل چاہیے آپ نے فرمایا یہ چادر کیوں لپیٹی کہنے لگا دودھ گرم بڑا سی نا حضرت عمر فاروق نے فرمایا چادر اتار ہوتا تے پتا پانی ہو گیا
نالے بوتل تو چادر اتالے تے نالے روے تے نالے آسمان والوے کے کبے کدے آج بچاویں نا میری ملت دے نوجوانوں جدو بوتل شراب دی اتو چادر اتری تے حضرت عمر فاروق نے ویکھیا بوتل اچھے گرم گرم دودھ آپ نے بوتل پکڑی ایک واری بوتل والتے ایک والی اور نوجوان والوے کے فرمان لگے پتہ تینوں ہی ہے تو پتہ مینوں بھی ہے ماوی محمد دے عشق دے سکول دا پڑے ہوں پتہ مینوں بھی شراب ہی لکھ پیاؤں دا سا پر سچی دس کیتا کیا او دی چیخ نکل گئی رو کے کہنے لگا ترلائی کیتا ہے میں ترلائی کیتا ہے حضرت عمر نے پھڑ کے سینے نال لایا فرمایا بڑی سچی توبہ کیتی آج تیری توبہ نے دسے ہیں کہ سچی توبہ کری ہے جیڑا رب شراب دا دودھ بنا سکتا ہے او گناہاں دیاں نیکیاں بھی بنا سکتا ہے